حضور ایسا کوئی انتظام ہو جائے، حضور ایسا کوئی انتظام ہو جائے، سلام کے لیے حاضر غلام ہو جائے، حضور آپ جو سن لے تو کام بن جائے، حضور آپ جو سن لے تو کام بن جائے، حضور آپ جو کہہ دیں تو کام ہو جائے، حضور آپ جو کہہ دیں تو کام ہو جائے، حضور ایسا کوئی انتظام ہو جائے، سلام کے لیے حاضر غلام ہو جائے، سلام کے لیے حاضر غلام ہو جائے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع امم والی بطہ سرور کونین شب اسراد دولا والی منبع جود و کرم جناب حضرت محمد صلی اللہ علیہ وسلم آپ دی پاک بارگاہ دی اندر بے شمار نظرانے عقیدت و محبت عرض کرنے تو بعد سوامین حضرات السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آج دا اے محفل میلاد مصطفیٰ دا انقاد بسلسلہ شادی خانہ آبادی ہے، دعا کرنے اللہ تعالیٰ اس شادی دی اندر برکت عطا فرمائے، رحمت والی بنائے۔ جتنے میرے بھائی پیچھے بیٹھے نے بھائی جان مہربانی ذرا آگے تشریف لاؤ، محفل دا رنگ بن جائے گا، سرکار دی محفل ہے، کسی چودھری دی محفل تے کوئی نہیں نا، یہ تے آگے بھی اسی گلنا ہی کرنی ہے، مہربانی بھائی حرکت کرو کہ برکت ہو جائے گی، محبت فرماؤ جی محبت۔ جنہیں ساتھی کھڑے نے بھئی انہاں کے بھی التماس ہے ذرا محفل دے اندر تشریف لے آؤ، پنڈال دی رونق بن جائے۔ جنہیں بھی بیٹھے ہو توجہ کرے آج بھئی، میں صرف ایک گل کرنی ہے تے علامہ صاحب نو میں دعوت خطاب دے دینا ہے، توجہ کرے آج۔ اے جیڑی اسی گل شروع کیتی ہے نا قرآن تو، سب تو پہلا ایمان ہونا چاہیے دے اساں جو بیان کرنا ہے میرا نبی سن دے، اور جتنے بھی گل میری سمجھ آ رہی ہے بھئی، جتنے بھی محفل تے آ جان اے بھی جیڑا اپنا ایمان اور پکا یقین ہونا چاہیے دے ساڑھے ساریاں تے سرکار دی نگاہ ہے، سمجھ آ رہی ہے بھئی۔ تے ہون جیڑا سوچے کہ مینو مصطفیٰ قبر انور چو ویندے نے پہ کیا دنیا داران دیاں گلنا کرے گا جی؟ بولے آج ذرا وہ ادھر ادھر دیکھے گا، ایک کئی تیان رکھنا ہے، میں آیت بھی ہو پڑھی ہے کہ سرکار دے گنبد خضرہ وال تیان کرنا ہے، ایک انہیں سوچ لے کے بیٹھے آئے اسی محفل اندر سرکار نو گزارش کرانگے اج دی رات دا صدقہ سرکار دی نگاہ رحمت ہو گئی، ایتے بھی بن جانا قبر حشر بھی بن جانا۔ ان جتنے بھی ساتھی بیٹھ ذرا توجہ کرو، اللہ دے قرآن اندروں بڑی مشہور آیا تھا، کچھ حصہ تلاوت کیتے جدی اندر خالق کائنات نے ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، جدو اپنی جاننا تے ظلم کر لو، توجہ جدو اپنی جاننا تے ظلم کر لو یعنی گناہ ہو جن، دل سیاہ ہو جائے، پھر اللہ اندہ ٹورے ٹورے حبیب تے دربار تے آ جاؤ، ٹورے ٹورے حبیب تے دربار تے آ جاؤ، یا اللہ آکے کی کریے؟ فرمایا تُساں سرکار نو ترلے پانے نے، پنجابی چاکن تے ترلے ہاں لینیاں نے، یا رسول اللہ بڑے گناہگار ہاں تو اڈی بارگاہ چاہیاں سفارش کرو۔ اللہ کہندہ جے میرے نبی سفارش کی تھی نا، فرمایا پھر تُسی میں نو رحم کرن والا تے معاف کرن والا پاؤ گے، یعنی میں تو انو معاف کر دیاں گا۔ تے جے تُسی سبحان اللہ کو تے میں ٹائم ضائع نہیں کردا تے میں قرآن پڑھا جی،
سبحان اللہ تے پابندی نہیں، جی میں لنگر تے پابندی نہیں، سبحان اللہ تے بھی پابندی نہیں، ذرا مسکرا کے سبحان اللہ۔ تسی تے ہجے محفل شروع ہوئی ہے تھکے بیٹھے ہو، ذرا مسکرا کیا کو سبحان اللہ۔ حباب وقار ذرا توجہ فرماؤ، آؤ میں قرآن پڑھدا جاواں نالے مصطفیٰ دیا شانہ بیان کردہ جاواں۔ اللہ نے قرآن اندر فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا، جنہوں مزہ آئے ہوں ڈٹ کے ذرا سبحان اللہ کیا رہے، اللہ دا قرآن پڑھنا چاہ رہے ہو، اللہ فرما رہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اللہ فرما رہے ہیں جدو اپنیاں جانا تے ظلم کر لو، جدو اپنیاں جانا تے ظلم کر لو، میرے حبیب دی دربار اندر آ جاؤ، آکے ہاں لو، آکے ترلے پاؤ، جے میرا حبیب تواڈی سفارش فرما دے میں تانوں معاف کر دیاں گا۔ او لوگو اس دنیا اندر بھی گل سرکار دی نگاہ دے نال بننی ہے، قیامت اندر بھی گل سرکار دی نگاہ دے نال بننی ہے، قبر بھی سرکار دی نگاہ نال بننی ہے، حشر بھی سرکار دی نگاہ نال بننی ہے۔ ایک بندہ ٹریا توجہ کریا جے، ایک بندہ ٹریا مسجد نبوی اندر پہنچ دے، صحابہ اکرام جمع ہوئے نے، وہ بندہ جا کے آندا ہے، آندا تسی کون ہو؟ حضرت علی المرتضی شیر خدا اٹھ کے کھلو گے، آکے اسی مصطفیٰ دے صحابیاں، اسی مصطفیٰ دا کلمہ پڑھیا ہوئے، اسی مصطفیٰ دے غلام آؤ۔ وہ بندہ بول کے آندا ہے، آندا میں نبی نال ملاقات کرنی ہے، میں تواڈے نبی نو ملن آیا وا، انہاں دی زیارت کرن آیا وا۔ حضرت علی المرتضی شیر خدا اکھاں وچ جو آنسو آ گئے، سارے صحابہ روندے نے پے، جنہوں نے ویکھیا روون دی آواز آ رہی ہے، وہ پوچھدا تانوں کی ہویا ہے؟ میں تے نبی نو ملن آیا وا، میں سرکار نو ملن آیا وا۔ جدو اتنی گل ہوئی حضرت علی المرتضی شیر خدا آپ فرماندے نے آن والے کیڑی گل پیا پوچھنا ہے؟ تو نبی نو ملن آیا ہے، اج 3 دیارے ہو گئے نے، سرکار بھی سال کر چکے نے، ساڈیاں انہاں اکھاں نے بھی سرکار نو نہیں ویکھیا۔ اوے یارو اج دی محفل اندر آن والے ہو، ذرا 2 لمحے واسطے سوچو، اج کسے دا باپ ٹر جائے انہوں نیندر نہیں آندی، کسے دی ماں ٹر جائے انہوں نیندر نہیں آندی، اور جدو میرا نبی گیا ہونا ہے صحابہ دی کی کفیت ہونی ہے، صحابہ تے کیڑا غلبہ تاری ہوئے گا۔ ان صحابہ دیاں اکھاں وچ اترو نے حضرت علی المرتضی فرمایا یارا اج 3 دیارے ہو گئے نے، اسی سرکار نو نہیں ویکھیا، ساڈیاں اکھاں ترس گئیاں نے، اکھاں رودیاں نے، آندیاں سونیا کدی تے سامنے آ جا، اسی تیری زیارت کرنا چاہنیاں وا۔ اے اکھاں روندیاں نے۔ حضرت علی المرتضی فرماندے نے جدوں میں انہوں اینی گل سنائی، وہ کہندا یارو تسی نبی دے غلام ہو، تسی میرے نبی دے صحابہ ہو، تواڈی عزت میری سارا اکھاں تے ہے، لیکن میں نبی دی زیارت نہیں کر سکیا، مینوں مصطفیٰ دی قبر انور تے لے جاؤ، مصطفیٰ دے دربار تے لے جاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ماشاءاللہ سٹیج دی زینت بنے خطیب اہل سنت، خطیب دل پذیر، میرے مسلک دی بہار، عظیم عالم دین حضرت علامہ مولانا محمد رمضان رضوی صاحب۔ اگر گل دی سمجھ آئیے تو سبحان اللہ، میں گل ختم کرنے لگا، علامہ صاحب آ کے گل ختم ہوگی۔ کہندے ہیں تسی مصطفیٰ دے صحابہ ہو، میں مصطفیٰ دی زیارت نہیں کر سکیا، اگر تسی نوازش کرو تے مینوں سرکار دے دربار تے لے جاؤ۔ میری گل ختم ہون گئی ہے، نوجوان آگے ذرا توجہ کریا جی، مینوں سرکار دے
اے عشق تے محبت ساڑھے سینیاں اندر بھی آئے نا میں مصطفیٰ دی زیارت نہیں کر سکیا لیکن اگر تسی عنایت کرو تو میں سرکار دی قبر تے لے جاؤ حضرت علی فرماندے نے او دی میں بازو پکڑے سرکار دی قبر تے لے گیا جدو سرکار دی قبر نونے وے گیا فرمایا میری آنکھاں میں چویں اتھرو آ گئے لیکن جدو میں انہوں وے گیا او دوڑ لاندا ہے سرکار دی قبر دے قریب آگے بیٹھ جاندا ہے سرکار دی قبر تو مٹی اٹھاندا ہے اپنے سر اندر پاندا ہے وہ لوگوں حضرت علی فرماندے نے فرمایا انہیں اپنے سر دے اندر مٹی پا کے نالے روندا ہے نالے آوازاں لاندا ہے اندر سونے آزاگ دے نینا والے حامیم دیا کنڈلا والے سونے میں تے اللہ دا قرآن پڑھ کے آیا جدو اپنی جانا تے ظلم کر لو میرے نبی والے آ جاؤ میرا نبی سفارش کرے میں تو انہوں معاف کر دیا گا سونے تسی چلے گئے ہو اسا کی دے گلان آئے کنو سفارشہ کرنیاں نے کدو کو دعاواں کرانیاں نے کملے والے میرا تے ہے ہی کوئی نہیں سونے اگر تمہیں نہ سنی اسا کنو سنانیاں نے حضرت علی المرتضی فرماندے نے جدوں نے اپنی آہوداری کی تھی اپنی گزارش سناندہ ہے فرمایا نبی نے قبر انور اندروں آواز آن دیئے آکیا غلاما اسا تیری فریاد سن لئیے اللہ نے تیری بخشش فرما دیتی ہے خطاب واسطے تشریف لاندے نے حضرت علامہ مولانا محمد عمر کرو درود شریف پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ یا رب تیرے محبوب کا جلوہ نظر آئے یا رب تیرے محبوب کا جلوہ نظر آئے اس نور مجسم کا سراپا نظر آئے اس نور مجسم کا سراپا نظر آئے یا رب تیرے محبوب کا جلوہ نظر آئے اے کاش کبھی ایسا بھی ہو خواب میں میرے ہوں دل کی غلامی میں وہ آقا نظر آئے یا رب تیرے محبوب کا جلوہ نظر آئے اس نور مجسم کا سراپا نظر آئے ماشاءاللہ جی جس طرح کے سارے ساتھیاں نو پتہ ہے کہ محفل دا انعقاد
شادی خانہ آبادی دلہا صاحب محمد غلام مصطفیٰ انہاں دی شادی دی برکت واسطے محفل دا انعقاد کیتا گیا ہے۔ تو یہ بہت بڑی سعادت ہے اج دے دور دے اندر کہ جس دور دے اندر ہر سائیڈ تے فتنہ ہی فتنہ ہے اور شیطانی کام ہی شیطانی چل رہے نے، لیکن اسی مسلمانہ نے ایک دین نو اپنی پشت دے مگر ڈال دیتا ہے، لیکن دنیا نو دل دے نال لگا لیا ہے۔ تو اس چیز تو ہر جگہ تے مسلمان پریشان ہے۔ تو یہ بہت بڑی خوش قسمتی ہے کہ اج دے دور دے اندر یہ ساڈے بچے نے اپنی مہندی دے اتے یہ محفل دا انعقاد کیتا۔ اللہ تعالیٰ کے دعائے اللہ تعالیٰ اے دے مرحوم والد نو جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے، اور اللہ تعالیٰ اے دی والدہ دا سایہ تا قیامت تا دیر تک اے دے سر تے رکھے، اور اللہ تعالیٰ اسی طرح انہاں نو دین دے نال محبت تعاون اور شفقت کرن دی توفیق عطا فرمائے۔ تو میرے دوستو بزرگو، ایسیاں محفلاں ایک بابرکت محفلاں ہوندیاں نے کہ اے انج عام نہ محفلاں سمجھیا کرو۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جتھے اللہ تعالیٰ دے ذکر اذکار دی محفل ہو رہی ہے یا میرے ذکر اذکار دی محفل ہو رہی ہے، اس محفل دے اندر اے نہ ویکھیا کرو کہ بندے کم آئے نے یا بندے زیادہ نہیں ہے۔ اللہ تعالیٰ دا فرمان ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا چاہے بندے کم نے، چاہے مسلمان کم آئے نے، آنا تے انہاں ہی نے نا جنہوں سرکار نے توفیق فرمانی ہے، سرکار دی خاص نظر کرم ہونی ہے۔ ایہو جیاں محفلاں جاندا تے وہی خوش قسمت۔ لیکن میرے محبوب نے فرمایا کہ ایسیاں محفلاں دے اندر فرشتے جڑے بندے محفل دے اندر موجود ہوندے نے، انہاں دے پیراں دے نیچے پر بچھا کے رحمت والے بیٹھے ہوندے نے۔ اے محفلاں عام نہیں ہوندیاں، تے فخر کریا کرو کہ دین دیاں محفلاں دے اندر شمولیت ہوندی ہے۔ اے فخر کریا کرو، اللہ تعالیٰ نے اج دے دور دے اندر بھی اے بندیاں نو توفیق عطا فرمائی ہے۔ اللہ تعالیٰ تو بغیر کوئی بندہ اللہ تعالیٰ دے دین دے نال محبت نہیں کر سکتا جنی دیر تک خاص نظر کرم سرکار دی نہ ہوئے۔ تو اے محفل بھائی ایک بہت ہی عظیم و شان محفل ہے۔ تو ساتھی جتنے بھی آئے نے شوق جذبے نہ بہو، اور میں اب دعوت دے رہا ہوں کہ میری اور تیاری پہچان بلکہ اس علاقے دی پہچان میرے استاد محترم شہزادہ اہل سنت، مجاہد اہل سنت، امیر تحصیل ناروال جماعت اہل سنت و جماعت، تو ناظم اعلیٰ جامعہ فاطمہ الزہرا قلعہ احمد آباد، تو میں انہوں نے خطاب واسطے دعوت دے رہا کہ وہ اپنے خیالات دا اظہار فرمان۔ اس تو پہلے ایک نعرہ ہو جائے تاکہ ایمان تازہ ہو جائے۔ یہ محفل عورتاں دی بھی محفل ہے بھائی، اوپر LCD لگائی گئی ہے اور مرداں دا نیچے ہوئے پروگرام، تو نعرہ بھی ایک ہو جائے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، اہل حق، اہل سنت و جماعت، اہل سنت و جماعت۔ درود پاک پڑھی سب احباب، الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا حبیب اللہ، الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا سندی یا نور اللہ۔ الحمدللہ الحمدللہ
رب العالمين حمدا لله مباركا مطهرا كثيرا كثيرا والعاقبة للمتقين الذين آمنوا وكانوا يتقون والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وحاكما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ایک دو مرتبہ سا مل کے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ فضل رب العلا اور کیا چاہیے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے سب کو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے ان کو روزے جزا اور کیا چاہیے ان کو روزے جزا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے سبز گنبد
گنبد ہے آنکھوں میں آنے لگا، سبز گنبد ہے خوابوں میں آنے لگا، حاضری کا صلہ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے۔ اللہ تعالیٰ خالق کائنات، مالک ارض و سماوات دی حمد و ثنا تو بعد، صاحب لولاک سید الانبیاء خاتم الانبیاء احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم، آپ دی ذات والا صفات تے ہدیہ عقیدت و محبت درود و سلام عرض کرنے تو بعد، اجدی بزم سعید جس دی غرض و غایت میرے تو قبل محترم المقام جناب حافظ شہباز احمد چشتی قادری ماشاءاللہ بڑے حسین انداز نال اج دے اس پروگرام دا تعارف پیش فرما رہے سن کہ برخودار پیارے بیٹے محمد غلام مصطفیٰ دی شادی خانہ آبادی دا سلسلہ ہے اور اج انہاں دی مہندی دی رات ہے، لیکن قربان جائیے انہوں نے اج دی اے شام سونے مصطفیٰ دے نامے لا چھڑی۔ اس گل دا انہاں اظہار کیتا ہے کہ سانو اللہ نے ایک خوشی دیتی ہے تے بھی سونے مصطفیٰ دے نام دے صدقے عطا فرمائی، اور ساڈا تے عقیدہ ہے کہ جنوں جو ملے ہے نا وہ حضور سرور کونین محمد مصطفیٰ دے صدقے ہی ملے ہیں۔ اے خوشیاں، اے جوانی، اے خوشی دا موقع، اے شادی دا پروگرام، اللہ تعالیٰ سانو اولاد دیندہ ہے تے اسی تے بھی سمجھنے مدینے والے آقا دے صدقے ہی اللہ تعالیٰ اولاداں عطا فرماتا ہے۔ ہر چیز سونے کملی والے آقا دے نام دا صدقہ ہی اللہ تقسیم فرماتا ہے۔ اور بڑی خوش نصیبی بیٹے غلام مصطفیٰ دی کہ جنہ اپنی شادی خانہ آبادی دے موقع تے دوست احباب نو دعوت دیتی، اور اج دے اس پروگرام دے روح رواں محترم جناب سیٹھ محمد آصف صاحب تشریف فرمانے، انہاں دی زیر نگرانی پروگرام جاری اور ساری ہے، اور ساڈے اج دے اس بزم سعید دے خصوصی مہمان الحمدللہ خطیب پاکستان، خطیب خوش الحان حضرت علامہ مولانا صاحبزادہ محمد زاہد ندیم سلطانی صاحب الحمدللہ تشریف لے آ چکے نے، اور چند ہی لمحات تو بعد آپ دا خطاب ذیشان شروع ہو رہے ہیں۔ میں صرف چند منٹ ایک دو گلاں باتاں سنانے تو بعد انشاءاللہ حضرت صاحب تشریف لے آنا ہے تو انہاں دا بیان شروع ہو جانا ہے۔ اس ساڈی خوش نصیبی ہے کہ الحمدللہ اسی اس گل دے اظہار واسطے بیٹھے ہیں، بھائی غلام مصطفیٰ نے اظہار تشکر واسطے اللہ دا شکر ادا کرنے واسطے پروگرام نو تشکیل دیتا ہے کہ اللہ دا کروڑ واری شکر ہے کہ جس پروردگار عالم نے ساڈے تے مہربانی کیتی تے خوشی دا موقع عطا فرمایا ہے، تے اسی اس خوشی دے موقع تے بھی اپنے رب نو یاد پہ کرنے ہیں تے رب دے سونے رسول نو یاد پہ کرنے ہیں۔ اور حضور سرور کونین صلی اللہ علیہ وسلم دی حدیث شریف دا مفہوم ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ زیادہ خوشی دے وقت ہے اور زیادہ غمی دے وقت اپنے رب نو یاد رکھے تے فرمایا میں محمد اس بندے نو جنت دی ضمانت عطا فرمایا۔ یعنی کہ زیادہ غمی دا وقت ہوئے بندہ نڈال ہو کے تے رب دا ذکر تو غافل ہو جاندے نے، تے زیادہ خوشی دا موقع ہوئے تے او دا بھی بندے او کچھ کر جاندے نے جڑا نہیں کرنا چاہیے دا۔ اس وقت بھی بندہ اپنے رب دے حکم احکام دیاں دھجیاں بخیر دے، جویں کہ ہو جے شادی بیاہ دے موقع تے بھی تسی دیکھ دے ہو کہ ہر او کم
فیشن سمجھ کے کیتا جاندہ جدہ اسلام نال تعلق کوئی نہیں ہوندہ، جدی اسلام ممانت کردہ منع کردہ ہے، اس یہ کم بڑے شوق نال کرنے ہیں۔ لیکن آج دیکھو نا ذکر خدا تے ذکر مصطفیٰ دی محفل سجائی گئی ہے کہ لوگاں نو جناب پیغام ٹور کے فون کر کے بلایا جا رہے کہ آؤ ذکر مصطفیٰ دی محفل جا کے بہ جاؤ، لیکن واللہ اگر معاملہ کوئی دوسرا ہوندہ، کوئی جناب اتھے ٹھول واجیاں والا کام ہوندہ تے بغیر دعوت تو لوگاں دوڑ دیا ہونا سی۔ یہ اسی انہیں دیر تو دور ہو چکے ہیں، حالانکہ چاہیے دائے وے کہ دین دے نام تے سانو اکٹھے ہونا چاہیے ہے، نبی پاک دی محبت واسطے اکٹھے ہونا چاہیے ہے، اور خدا دی عزت دی قسم سے جیڑا بندہ رسول کریم نال اپنی نسبت جوڑ لیندہ ہے، دنیا چ بھی سوکھا رہندہ ہے، قبر چ بھی سوکھا رہندہ ہے، اور قیامت والے دن بھی اللہ تعالیٰ دے تے مہربانیاں فرماندا ہے۔ اللہ اکبر عزیزان گرامی قدر کریم آقا دے نام دی برکت سبحان اللہ۔ اے بھائی غلام مصطفیٰ نے کریم آقا دے نام دی محفل سجا کے اس گل دا اعلان تے اظہار فرمایا کہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ، تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ، تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ۔ بھائی غلام مصطفیٰ مبارکباد دے حقدار، انہاں دی پوری فیملی مبارکباد دے حقدار ہو، انہاں دی عزیز و اقربا مبارکباد دے حقدار ہو۔ اس خوشی دے موقع تے انہاں اپنے رب دے رسول دا ذکر خیر جناب اہتمام انتظام کر کے حضرات علماء کرام حفاظ کرام نو دعوت دے کے میں جناب حافظ شہباز چشتی قادری نو بھی مبارکباد پیش کرنا، جنہ اس خوشی دے موقع دے اندر یہ جناب کردار ادا کر کے انہاں نوجواناں نو جناب نیکی دے کام دی ترغیب دے کے اس پاسے ڈورے ہیں۔ اللہ انہاں میں جزائے خیر عطا فرمائے۔ میرے سجے پاسے ماشاءاللہ حاجی ریاض صاحب تشریف فرمانے، میرے حج دے ساتھی نے، انہاں مکے تے مدینے میں ساڑیاں خدمتاں کی دیاں تے دعاواں بھی عطا کی دیاں۔ اللہ تعالیٰ انہاں بزرگاں بھی سلامت رکھے۔ گرامی قدر ایک کریم آقا دے نام دی محفل سے آ کے بیٹھے ہو، سنو برکت کنی نصیب ہوندی ہے۔ نبی پاک نال اگر نسبت جڑ جائے، نبی پاک دی نسبت نصیب ہو جائے، فائدے کتنے عظیم نصیب ہوندے نے۔ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک امام خرپوتی رحمت اللہ تعالیٰ علیہ قصیدہ بردہ شریف دی شرح دے اندر لکھ دے نے، اے او قصیدہ بردہ شریف ہے، تسی ہر روز صبح مدرسیاں دے قریب تو گزرو تے قرآن پڑھنے والے بچے بڑے خوبصورت انداز نال پڑھ دے نے، مولا یصلی وسلم دائماً ابدا علی حبیبک خیر الخلق کلہم هو الحبیب الذی ترجا شفاعتہ لکل حول من الاحوال مقتحم یا ربی بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم۔ ایک قصیدہ بردہ شریف دی شرح دے اندر امام خرپوتی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے قیامت دا دن ہوے گا، ایک آواز دین والا آواز دے گا، اوہ لوگو جدے نام دے نال محمد یا احمد لگدا ہے، دوڑو جنت دے اندر داخل ہو جاؤ۔ جدے نام دے نال نبی پاک دا نام، جنو کریم آقا دی نسبت محمد عربی دے نام دی نسبت نصیب ہے۔ اللہ اکبر کبیرہ، کھڑے ہو کے استقبال کرو ساڑھے مہمان تشریف لے آتے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، محفل میلاد مصطفیٰ، خطیب پاکستان حضرت علامہ مولانا زاہد ندیم سلطانی صاحب تشریف رکھو، تشریف رکھو۔
بیٹھو بھائی سارے دوستو بیٹھو ماشاءاللہ ساڑھے اج دے مہمان خصوصی جنہاں دا اج خصوصی خطاب ہے بڑی جناب دی شفقت بڑی محبت فرمائی کہ اج تو انہوں پتہ ہے کہ عید دا تیسرا دن ہے مصروفیت دا دن کل بھی عید دا دن گزریا پرسوں بھی عید دا دن اج تیسرا دن سے عید دا اور یہ بڑے برکت والے دن نے انہاں دناں دی اندر صبح و شام تسی اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ تعالیٰ دی کبریائی دا بیان تسبیحات پڑھ کے رب دی جناب کبریائی دی بلندی دا اعلان کر دے ہو اور خدا دی قسم ہے جڑا رب دے نام نو بلند کر دے اللہ دے بختہ نو بلندی عطا فرما دے اور نبی پاک دے نام دی محفل سجا کے بیٹھے سنو کریم آقا دی نسبت دی یہ جڑی گل میں شروع کی تھی اختتام کر کے حضرت صاحب نو خطاب دے دعوت دین لگے اللہ اکبر کبیرہ گرامی قدر قیامت دے دن آواز بلند ہونی ہے لوگو جی دے نام دے نال محمد یا احمد لگ دے دوڑو جنت دے اندر داخل ہو جاؤ لوگاں دیاں دوڑاں لگن گیاں جنت دے اندر داخلے دی جناب سلسلہ ٹر پے گا لوگ کی دوڑن کے جنت دے اندر ایک بندہ ساڑھے ورگا گناہگار حشر دے میدان چ کھڑا ہو جائے گا اللہ دی بارگاہ چرد کرے گا یا اللہ تیرا اعلان میں سنے آئے میں اپنے نام والغور کیتا ہے میرے نام دے نال بھی محمد احمد تیرے پیارے محبوب دے نام دی نسبت جڑی ہوئی ہے سونے آن لیکن میں جدوں اپنے گریبان چویکھنا گناہاں تو سوا چیزی نظر کوئی نہیں ہوندی تے یا اللہ میں پوچھنا چاہنا کیا تیری جنت میں نوی قبول کر لوے گی اللہ تعالیٰ دی طرفوں آواز آئے گی رسول پاک دی حدیث تا مفہوم میں فرمایا جائے گا او گناہگار بندے تو اپنے گناہاں وال پیا ویکھنے اسی اپنے یار دے نام وال پہ ویکھنے جا تو اپنے گناہاں وال نہ ویکھ ساڑھے یار دی نسبت دا صدقہ تمہیں جنت دی اندر داخل ہو جا پھر اسی کیوں نہ کبھی دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے مل کے پڑھو سارے پڑھو دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہے ان کو روزے جزا اور کیا یہ ان کو روزے جزا اور کیا چاہیے اس طرح دیا محفلیں سجا کے کملی والے آقا نال رشتہ مضبوط کیتا جاندہ ہے اپنی نسبت مضبوط کیتی جاندی ہے اور اللہ اپنے نام دی برکت دا صدقہ اپنے محبوب دے نام دی محفل دا صدقہ بڑے رنگ لا چھڑ دے بڑی مہربانی عطا فرماند ہے میں انتہائی مشکورہ محترم جناب حافظ شہباز احمد قادری صاحب جنہ دی کوشش کاوش نل اور محترم جناب سیٹھ محمد آصف صاحب جنہ دی زیر نگرانی انہ دی فیملی نے انہ دے خاندان نے بھائی محمد غلام مصطفیٰ دی شادی خانہ آبادی دے سلسلے دے اندر اہتمام انتظام کیتا اللہ دارین دیا عزتاں برکتاں تھا اچھا جی حافظ شہباز صاحب دے حکم دے مطابق ایک بیٹا طالب علم محمد ولید انہوں دعوت دیتی جاندی ہے کہ حاضر ہو کے رسول کریم صلی اللہ علیہ وسلم دی مدح سرائی بیان کرے نعرہ تکبیر نعرہ رسالت کچھ کو بھئی نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ
या हबीब अल्लाह। एक मैं ही नहीं उन पर कुर्बान ज़माना है, एक मैं ही नहीं उन पर कुर्बान ज़माना है, जो रब्बे दो आलम का महबूब यगाना है, जो रब्बे दो आलम का महबूब यगाना है। आओ दरे ज़हरा पर फैलाए हुए दामन, आओ दरे ज़हरा पर फैलाए हुए दामन, है नस्ल करीमों की लजपाल घराना है, नस्ल करीमों की लजपाल घराना है। कल पुल से हमें जिसने बुत पर लगाना है, कल पुल से हमें जिसने खुद पार लगाना है, ज़हरा का वो बाबा है, हसनैन का नाना है, ज़हरा का वो बाबा है, हसनैन का नाना है, एक मैं ही नहीं उन पर कुर्बान ज़माना है। माशाअल्लाह जी, ये साडा बेटा भाई मौलाना मोहम्मद वली साहब यूनिवर्सिटी माशाअल्लाह ये तलीम हासिल कर रहे हैं। तो अब मैं बिला तखीर दावत दे रहा, उस तो पहले मैं सारे उलमा कराम का शुक्रिया अदा कर रहा, घर वालियां दी तरफों और अपनी तरफों, कि मैं उस दिन अलामा सुल्तानी साहब नूं भी एक काल ते अर्ज़ की, तो अलामा साहब ने साड़ी उत्ते शफकत फरमाई, मेहरबानी फरमा के उन्होंने कहा इंशाअल्लाह मैं टाइम नाल पहुँचांगा। तो साडे ज़हन तो पहुँचन तो पहले अलहमदुलिल्लाह उन्होंने ना तशरीफ लैन दी कि इशा दी अज़ान नमाज तो पहले असी कहा सी कि तुसीं तशरीफ लैके आना है, तो वो साडी सोच तो भी पहले तशरीफ लै आए। तो अलामा रमज़ान साहब मेरे उस्ताद मुहतरम, उन्होंने भी मैं दावत दी सी, उन्होंने भी मैं शुक्रिया अदा करना कि वो भी अपनी मसरूफियत के अंदरों टाइम निकाल के उन्होंने नाल उन्होंने भतीजे तशरीफ लाए, जितने भी साथी उन्होंने भाई साडे मुहतरम वो भी तशरीफ लाए। मैं सारिਆਂ का शुक्रिया अदा करना, और जेरे साथी इस महफिल के अंदर शिरकत कर रहे हैं, पिंडां के अंदरों भी आए ने, जितों भी आए ने, मैं सारियां का शुक्र अदा करना, घर वालियां की तरफों भी और अपनी तरफों भी। अल्लाह ताला सारियां नूं जज़ाए खैर ता फरमाए। अब मैं बिला तखीर दावत खिताब फरमा रहा हज़रत मौलाना अलामा ज़ाहिद नदीम सुल्तानी साहब आप सियालकोट के वो अपने ख्यालात का इजहार फरमाए और अपने खूबसूरत अंदाज के अंदर साडे दिलों नूं मुनव्वर फरमाए। ये दुल्हे का नाम भी अलामा साहब नूं मैं अर्ज कर रहा कि गुलाम मुस्तफा है, जरा साडा बच्चा है दुल्हा। अल्लाह ताला इहदी शादी के अंदर बरकतां अता फरमाए, भी खसूसी दुआ फरमायो।
اور اپنے خوبصورت انداز دے اندر ساڈے دلاں نوں منور فرماؤ. ایک نعرہ ہو جائے علامہ صاحب دے استقبال دے اندر. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ رسالت. علماء حق، علماء اہل سنت و جماعت. الحمدللہ